جو کرم کمایا مرشد نے میں قدر بیان نہیں کر سکتا مینو اپنے کول بٹھا کے تے مینو رب رب کرنا سکھایا ہے مینو اپنے کول بٹھا کے تے مینو رب رب کرنا سکھایا ہے توحید دا جام نگاواں تے خود صدقے پلایا مرشد نے توحید دا جام نگاواں تے فیضان پیر ارچی سبحان اللہ سبحان اللہ فیضان پیر ارچی سبحان اللہ سبحان اللہ